حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دعائے حبیب صلی اللہ یکم محرم الحرام نو حضرت فاروق اعظم دی شہادت حج کر کے آندے پے پتھریٹیاں دے اتے کنکریاں دے اتے لیٹے ہوئے چاندر والے پاسے ویکھدے پین چاند کھڑدا پیا ہے وجدا پیا ہے آکھن لگے میرے اللہ چادر جی میں کھڑدا پیا ہے انہیں میری زندگی بھی کھڑدی میں دیوی ہے اللہ میں دو دعاواں پیا کرے نا تیرے دربار وچ اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک اللہ میں فاروق اعظم رضی اللہ تعالی عنہ موت دے میں آتا شہادت دی موت دے میں چاہ تے نمبر 2 موت دے میں شہادت دی اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دے شہر وچ خوش نصیباً تقریباً 100 تو زیادہ پاکستانی حاجی اس سال مکہ شریف تے مدینہ شریف فوت ہوئے تقریباً 119 دے قریب اج اخبار ہی چاہیا ہے کچھ اوہن جنہوں مقبرۃ المعلا دے اندر مکہ شریف اس قبرستان دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دے اس مقدس شہر جتھے آپ دی ولادت ہوئی اتھے قبر نصیب ہوئی ہے تے بعد او پاکستان دے خوش نصیب حاجیان جنہوں جنت البقیع قبر نصیب ہوئی ہاں پاکستان دے کے حالات ہیں ساڈے ضلع بکھر دے اندر ایک سردار 1 لاکھ کنال دا مالک ہے 1 لاکھ کنال 500 مربع بندا ہے دوستو موت تو بعد اپنی زمین وچ قبر نصیب نہیں ہوئی ایک ہور بندے دی زمین وچ اس نو دفن کیتا نے او بندہ قدرتی طور تے پاگل ہے دیوانے اللہ دی مرضی وہ دیوانہ بندہ پاگل بندہ آ کے اس دی قبر نو پیر نال ٹھوکرا مرے دے کہ میری زمین ہی چو نکل دیوانہ ہویا قبر نو آ کے ٹھوکرا مرے دے 500 مربع دا مالک تے اپنی زمین ہی قبر نصیب خوش نصیبی نہیں بندہ پاکستان دا ہوئے تے قبر نصیب ہوئے جنت البقیع بندہ پاکستان دا ہوئے تے قبر نصیب ہوئے مقبرۃ المعلا آیا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جڑے ایماندار بندے دی موت مدینہ طیبہ دے اندر آئی دن قیامت میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اس دا سفارشی بن کے کھلوسا اعلیٰ موت ہے اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دعا پہ کریں اللہ دے دربار وچ اللہ میں نو شہادت دی موت دے میں ایک گل تے دیوی شہادت مدینہ طیبہ وچ مدینہ شریف وچ کوئی جہاد تا نہیں ہوندا پیا شہادت دی موت مگدے پین اللہ اللہ پر ایک میرا جملہ سنو تے دل دی تختیاں تے لکھو سارے دوست تو سائیو ہکو جملہ یاد چا کیتا میرے حاضری دا حق ادا ہو گیا شہادت دی موت منگدے پین تے منگدے بھی پین مدینہ طیبہ وچ جملہ میں دوستاں نو سنے نہ ہونا انسان اللہ تو منگدا اپنی حاجت دے مطابق حضرت جملہ سنا میں لگا انسان اللہ تو منگدا اپنی حاجت دے مطابق تے اللہ انسان نو دیندا اپنی رحمت دے مطابق منگے تو صحیح بندہ اللہ اللہ سارے سریکی دے شاعر نے آکھا میاں علی پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گلے پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گلے منگیا کر اس داتا جنوں دیون دا اگوں والے
انسان اللہ تو منگدا اپنی حاجت دے مطابق ہے، اللہ انسان نو دیندا اپنی رحمت دے مطابق ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی شہادت دی موت منگدے۔ دوستو شہادت دی موت بری موت ہوندی تو حضرت عمر تمنا کیوں کرے نہ، دعا کیوں کرے نہ؟ اونچا دسو نا سارے بھائی، ذرا جذبہ پیدا ہو ونجے تے برکت پیدا ہو ونجے اللہ دی طرف مجمع دے اندر۔ شہادت دی موت بری موت ہے یا اعلی موت ہے؟ عمر شہادت منگدے پے، شہادت دی موت منگدے پین ایک تے نمبر 2 منگدے پین مدینہ طیبہ وچ اللہ دی تقدیر ہلدی کھلوتی آئی، رب العالمین دی تقدیر دا فیصلہ ہے میں شہادت دی موت بھی تانوں عطا کرے ساں تے نمبر 2 شہادت بھی دے ساں مدینہ طیبہ وچ تے تیجی شے تساں کوئی نہیں منگی، میں اللہ کریم دے نام اپنی رحمت دے مطابق قبر دی جگہ تا کرے ساں تا آمنہ دلال دے قدمہ وچ یہ کوئی نہیں منگی تے اللہ تا کر چھوڑیے۔ اللہ اکبر۔ صبح دی نماز حضرت عمر رضی اللہ تعالیٰ پڑھاون لگے۔ یہ کیوں ذکر بیٹھا کرے نا بھائیو کہ یکم محرم نو حضرت فاروق اعظم دی شہادت رضی اللہ تعالیٰ۔ اللہ اکبر۔ صبح دی نماز پڑھاون لگے۔ ابو لولو فیروز آگ دی پوجا کرن والا مجوسی پیچھے کھلوتا ہوا خنجر چھپا کے ایک وار کیتا ہے، دوسرا کیتا ہے، تیسرا کیتا ہے، 3 جھائیاں تو پیڑ کٹا گیا ہے۔ میں ان سبق روکن لگا، دین سمجھاون دا نا ہے بھائیو، ذرا سمجھائے گا لوگ۔ الذمۃ ولا مروا، حضرت عمر رضی اللہ تعالیٰ خطبہ دے پین مسجد نبوی شریف تے خطبہ دیندیاں فرمایا نے یا ساریا الجبل الجبل، حضرت ساریا پہاڑ والے پاسو خیال کر، دشمن تیرے تے حملہ کرن والے ہے۔ سنن والے بندے حیران ہو گئے، حضرت ساریا گیا ہوئے اسلام دے دشمناں نال جہاد کرن واسطے ہے، سینکڑا میلاں دا فاصلہ درمیان وچ حضرت عمر حضرت ساریا نال کیویں گلاں پہ کرے نن۔ جس ویلے حضرت ساریا واپس آئے صحابہ کرام نے پوچھیا ہے، حضرت ساریاں کھڑ لگے اساں دشمناں نال جہاد کرے دے پیا سے جنگ دے میدان وچ تے پچھلے پاسو پہاڑ ہی دشمن دے بندے پچھو آ کے سانے تے حملہ کرنا چاہندے ہن۔ یکدم میرے کنا وچ حضرت عمر رضی اللہ تعالی دی آواز پہنچ گئی ہے، حضرت ساریاں پہاڑ والے پاسو خیال کر، میں جلدی جلدی کچھ بندے پہاڑ والے پاسے مقرر چکیتے نا، آمن والے دشمناں نوں نہ جھل لوگو اللہ بھی کھاون دے آوے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت ساریہ دا لشکر بھی کھا چھوڑے، اللہ پہنچاون دے آوے، حضرت عمر دی آواز حضرت ساریہ دے کن دونی پہنچا چھوڑے تے نوی کھاون تے آوے، پیچھے قاتل کھلوتا ہویا ہوئے، اللہ نہیں بھی کھیندا ہوندا۔ مسئلہ سمجھ آیا کہ نہ آیا؟ اچھا اللہ دا نا چاونے ساری بھائیاں اے ساریاں طاقتاں کہندیاں آکھو چاہ کہندیاں وکھاون تے آوے، حضرت ساریہ دا لشکر جا وکھاوے، نبی کھاون تے آوے، پیچھے دشمن خنجر لے کے کھلوتے قتل دے ارادے نال، اللہ نہیں وکھائے، جھگڑا حل ہو گیا، اللہ وکھا چھوڑے پتہ لگ سکدا ہے، نبی کھاوے تا پتہ۔ اے ویکھو حوالہ سورۃ دا نام سورۃ البقرہ، یہ میرے سامنے تیسرا پارہ کھلا ہوا ہے، آیت الکرسی یہ ہے، فرمایا وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ إِلَّا بِمَا شَاءَ۔ آیت نمبر 255 سورۃ البقرہ تیسرا پارہ۔ اللہ دی علم دا پتہ کسے نوں نہیں چل سکدا، اتنا پتہ چل سکتا ہے جتنی اللہ دی مرضی ہوئے ہے، اللہ جتنا چاہے وکھا دے ہے، اللہ جتنا چاہے سنا دے ہے، اللہ جتنا چاہے بتلا دے اتنا پتہ چل سکتا ہے۔
اللہ نہ وکھاوے نہ سناوے نہ دساوے پتہ کسے نو نہیں چل سکدا۔ ہن سبق یاد رکھنے دوستاں، ایک اور گل سنا میں لگا، اللہ کریم نے رات دے چند لمحاں وچ، رات دی چند گھڑیاں وچ